اسلامی وظائف اور اسلامی معلومات کے لیے ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر لیں، بیل آئیکن کو لازمی پریس کر لیں تاکہ ہمارے ہدی الناس چینل کا ہر نیا آنے والا ویڈیو آپ کے موبائل میں بآسانی آپ تک پہنچ سکے۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وقال الملك ائتوني به فلما جاءه الرسول قال ارجع إلى ربك فاسأله ما بال النسوة اللاتي قطعن أيديهن إن ربي بكيدهن عليم قال ما خطبكن إذ راودتن يوسف عن نفسه قلنا حاش لله ما علمنا عليه من سوء قالت امرأة العزيز الآن حصحص الحق أنا راودته عن نفسه وإنه لمن الصادقين ذلك ليعلم أني لم أخنه بالغيب وأن الله لا يهدي كيد الخائنين وما أبرئ نفسي إن النفس لأمارة بالسوء إلا ما رحم ربي إن ربي غفور رحيم وقال الملك ائتوني به أستخلصه لنفسي فلما كلمه قال إنك اليوم لدينا مكين أمين قال اجعلني على خزائن الأرض
إني حفيظ عليم. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام ذیشان نو میں اس وقت تواڈے سامنے تلاوت کیتا ہے، پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ یہ مقام عالی شان اللہ مالک العلام دی پر حکمت کتاب دے وچوں جس مقام ذیشان نو میں تواڈے سامنے تلاوت کیتا ہے، سورت دا نام سورہ یوسف، سورہ یوسف دی آیت نمبر 50 تو لگ کے 55 تک میں تواڈے سامنے یہ چند آیات نو تلاوت کیتا ہے۔ قرآن دیو پروانیو، تفسیر سورہ یوسف سورہ یوسف دی تفسیر خطبات دے جمعہ دی اندر الحمدللہ میں تواڈے سامنے بیان کر رہا۔ اج دا خطبہ جمعہ 11واں خطبہ جمعہ، اور اج دے خطبہ جمعہ دے اندر سیدنا جناب یوسف علیہ السلام تے او لگن والا جرم، اس جرم دی تحقیق اور جیل دے وچوں رہائی، اے اج دے خطبہ جمعہ دے اندر انشاءاللہ میں بیان کراں گا۔ دعا کرو اللہ مینو حق اور سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے۔ قرآن دیو پروانیو، گزشتہ خطبہ جمعہ دی اندر شاہ مصر دا او خواب اور شاہ مصر نے او اپنا خواب جیڑا ہے اپنے وزیراں اور مشیراں دے سامنے وقت دے کاہن اور نجومیاں دے سامنے قیافہ شناس اور سمجھدار لوگاں دے سامنے اے بادشاہ اپنا خواب رکھ دے، تے او سارے ایک جواب دیندے نے، آندے نے اے بادشاہ سلامت، اے جیڑا تانوں خواب آیا ہے
پہلی تے بات ہے اس خواب دی کوئی حقیقت دے نال ایدا کوئی تعلق دے واسطہ نہیں، اے بے مقصد ہے، اس خواب دی تعبیر کوئی نہیں، تے جس خواب دی تعبیر نہ ہووے او اسی کیویں بیان کر سکتے؟ حتیٰ کہ کہن لگے اے بادشاہ سلامت اس خواب نو اپنے ذہن وچوں کڈ دے، اینو بھول جا۔ تے بادشاہ بڑا حیران ہو گیا، انہاں دے دعوے اور انہاں دے چرچے تے بڑے نے، ہر دوسرا بندہ یہ دعویٰ کرتا ہے کہ خواب دی تعبیر دا علم اگر کسے لینا ہوئے تو میرے نال رابطہ کرے۔ تے بادشاہ حیران ہو جاندہ ہے کہ اج میرا خواب جیڑا ہے انہوں انہاں بے اصل کہہ دیتا ہے اور آندے نے کہ دی کوئی تعبیر ہی کوئی نہیں۔ خیر، اے بادشاہ دے خواب دی تعبیر جناب سیدنا یوسف علیہ السلام نے کر دیتی، تے بادشاہ نو اے پتہ چل جاندہ ہے کہ میرے اردا گرد اے جتنے میرے وزیر مشیر یہ سب تنخواہ خور نے، انہاں دے پلے کچھ بھی نہیں، یہ الف تو بے نہیں جاندے، تے تعبیر کرن والا شخص جیڑا ہے وہ جیل وچ بیٹھا ہے۔ بادشاہ حیران ہو گیا کہ ان پڑھ تے فضول قسم دے لوگ جیڑے وہ میرے اردا گرد بیٹھے نے، تے جیدے کولے حقیقی علم ہے انہوں جیل وچ بند کیتا ہے۔ تے بادشاہ اے اپنے اس خواب دی تعبیر نو جدو سمجھ جاندہ ہے تو اسے قاصد نو جنوں پہلے روانہ کیتا ہے کہ جا خواب دی تعبیر پوچھ کے آ، اور جنہیں آکھیا سی آنا انبئکم کہ بادشاہ سلامت یہ تیرے خواب دی تعبیر میں بیان کراں گا۔ چلاک تے بڑا سی، ہوشیار تے بڑا سی، انہیں سوچیا کہ چلو کسے طریقے جیل دی اندر یوسف جیڑا ہے او دے کولے حقیقی علم ہے اور خواب دی تعبیر جاندہ ہے، تے میں او دے کولو پوچھ کے آگے تے بادشاہ نوں دس دیاں گا، تے پھر یہی بات کراں گا کہ آنا او نبئکم کہ بادشاہ سلامت یہ خواب دی تعبیر میں بیان کی تھی، یوسف دا نام نہیں لیندہ۔ لیکن بادشاہ سمجھ جاندہ ہے، ہائے ہائے، تے بادشاہ نے یہ فیصلہ کر لیا کہ او جنوں انہاں جیل چ بند کیتا ہے انہوں جیل چو رہائی دے دیتی جائے، تے انہوں میں اپنے پاس بلا لینا۔ ہونے بادشاہ نے اس ساکی نو جیڑا خواب دی تعبیر لے کے آیا، پتہ چل گیا کہ یہ تے سارے ہی پہلے ہی کوئی بات کر رہے سن کہ اے جیڑا تیرا خواب ہے اے دا حقیقت نال تعلق نہیں۔ پوچھیا اور پتہ چل گیا کہ اس خواب نو اے دی تعبیر نو جن نے بیان کیتا ہے وہ تے جیل وچ بند پیا ہے۔ تے بادشاہ کی آندا ہے، اے سن لے رب دا قرآن، وَقَالَ الْمَلِكُ ائْتُونِي بِهِ
فلما جاءه الرسول قال ارجع إلى ربك فاسأله ما بال النسوة اللاتي قطعن أيديهن إن ربي بقيدهن علیم۔ بادشاہ آندا ہے ایسا کیا جا دوبارہ جا تے او جن تینوں خواب دی تعبیر بیان کیتی ہے او دے کولے تے حقیقی علم ہے تے جیدے کولے علم ہووے اونوں جیلاں وچ بند نہیں کریدا۔ وقال الملك اوتونی، بادشاہ آندا جا انہوں میرے کولے لے گیا تے قاصد روانہ ہو جاندا ہے۔ فلما جاءه الرسول، ایک خوشخبری لے کے گیا تے جیل اندر پہنچ جاندا ہے تے ہن کی آندا ہے اے یوسف جلدی کر، تیاری کر، بشارت ہوئے، خوشخبری ہوئے، لے رہائی تینوں مل گئی، بادشاہ نے تینوں رہا کر دیتا ہے۔ تے میرا یوسف کی آندا ہے قال ارجع الی ربک فاسألہ ما بال النسوة اللاتی قطعن ایدیہن۔ اوے قاصدہ، میں اجے جیل چوں باہر نہیں آؤنا۔ میرا یوسف آندا ہے کہ میں اجے جیلوں باہر نہیں نکلنا۔ جا بادشاہ دے کولے، اپنے مالک دے کولے تے انہوں جا کے سوال کر، فَاسْأَلْهُ مَا بَالُ النِّسْوَةِ اللَّاتِي قَطَّعْنَ أَيْدِيَهُنَّ۔ اے بادشاہ جی، پہلے تے پتہ لگے، مینوں بھی پتہ چلے، اینی دیر مینوں جیل چ بند کیتا تے جیڑا جرم میرے تے لگایا گیا، جیڑا الزام میرے تے تریا گیا، او جرم جیڑا او دی تحقیق کیتی جے، اس الزام نو پرکھیا تے ویکھیا جے۔ جب تک میرے تے لگن والا الزام جیڑا او دی تحقیق نہیں ہوئے گی، میں جیل چوں باہر نہیں آواں گا۔ سبحان اللہ، سبحان، کتنا صبر ہے جناب یوسف علیہ السلام۔ آج ویکھو نا، ایتھے جیل چ کوئی بند ہوئے کہ انہوں پیغام مل جائے کہ تیری رہائی دے آرڈر آ گئے نے، تینوں رہا کر دیتا گیا، ہن ایمانداری نال دسو کوئی جیل وچ رہے گا؟ وہ تے جلدی تو جلدی، جنہ جلدی ہو سکے وہ آکھے گا کہ مینوں باہر کڈو۔ اور حدیث پاک دے الفاظ نے میرے اور تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اس حدیث دے راوی نے جناب ابو ہریرہ، کہہ لو رضی اللہ تعالی عنہ، صحیح البخاری دی روایت، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَلَوْ لَبِثْتُ فِي السِّجْنِ طُولَ مَا لَبِثَ يُوسُفُ لَأَجَبْتُ الدَّاعِيَ
آقا علیہ السلام فرماندے نے واہ یوسف تیرا صبر کتنا ہے۔ یوسف صدیق نو پیغام ملیا دے میرا یوسف آندا میں جیلوں باہر نہیں آنا۔ آقا فرماندے نے اگر اینی دیر تک جیل وچ میں بند ہوندا تے مینوں جیل دے وچوں رہائی دا پیغام ملدا لا اجبت الداعیہ، آقا فرماندے نے میں فوری طور قبول کر لیندا، میں فوری طور قبول کر لیندا۔ ویکھ لے کنا صبر ہے جناب یوسف دا۔ آندے نے ایک قاصد جا کے اپنے مالک نو کہہ دے ما بال النسوۃ اللاتی قطعن ایدیہن، پہلے پتہ کرے او عورتاں نے جنہاں نے ہاتھ کٹ لے سن، جنہاں ہاتھ کٹے سن، پہلے تحقیق کر، میں نبی زادہ واں نبیاں، میرا باپ نبی ہے، میرا دادا نبی ہے، میرا پردادا نبی ہے، تے میرے تے الزام باقی رہ جائے، لوگ کی آکھن گے کہ آؤ یوسف جا رہے ہیں، یہ تے الزام لگے سی۔ جب تک اس الزام نو اس جرم نو ویکھیا پرخیا نہیں جاندا، جب تک اس جرم دی تحقیق نہیں ہو جاندی میں اونی دیر تک جیل چو باہر نہیں آواں گا۔ تے آندے نے پتہ کرو او عورتاں انہاں دا کی بنیا، اس کیس دا کی بنیا جنہاں نے ہاتھ کٹ لے سن۔ ان ربی بے قیدہن علیم، بے شک میرا رب تے جاندا ہے کون قصوروار ہے تے کون بے قصور ہے، میرا رب جاندا ہے۔ انہاں دے فریب تو میرا رب واقف ہے، انہاں جو فریب کیتے مینوں پھسلان دی خاطر جو انہاں حربے کیتے، ان ربی بے قیدہن علیم، میرا رب واقف۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے بادشاہ حیران ہو جاندہ ہے تے کہن والے بڑی پیاری گل کیتی۔ بادشاہ کی آندا ہے او دی ترجمانی کر رہا ہے، قائد میں ہے کہ اے بادشاہ جدو خواب دی تعبیر ملی نا تے سمجھ جاندہ ہے کہ میرے خواب دی تعبیر یہی ہے، قائد میں وہ کیوں ہے بندہ نیک ذات، سن رہے ہیں جس کی اعلیٰ صفات، اور اینا پاک باز بندہ تے او جیل دی اندر بند ہے، جلدی جاؤ انہوں جیل چو کڈ کے لے کے آؤ۔ تے میرے یوسف نے انکار کر دیتا، فرمایا ما بال النسوۃ اللاتی قطعن ایدیہن ان ربی بے قیدہن علیم۔ ایک قاصد آیا واپس آگے بادشاہ نو آندہ ہے، بادشاہ سلامت۔ یوسف آندہ ہے کہ میں جیل جو باہر نہیں ہونا،
جب تک میرے تے لگن والا جیڑا جرم ہے او دی تحقیق نہ کر لی جائے۔ تے بادشاہ سن کے نا اور حیران ہو جاندہ ہے، یار ایسا بندہ میری رعایا دے اندر اج تک میں تے ایویں دا کوئی بندہ ویکھیا ہی نہیں، اور رہائی دا پیغام ملے تے لوگ سب تو پہلے اگے ہوندے نے، تے اے واحد بندہ ہے جنہوں رہائی دے آرڈر دیتے جا رہے نے، سنایا جا رہے ہیں، رہائی دا پیغام دے دیتا گیا ہے، لیکن وہ آندہ ہے میں جیل چو باہر آؤنا۔ بادشاہ حیران، تے بادشاہ دے دل اندر نہ اور محبت پیدا ہو گئی، یار ایسا بندہ ہن بادشاہ جیڑا ہے وہ تحقیق کردا ہے اس جرم دی، جیڑا جناب یوسف تے جرم لگیا ہن او دی تحقیق کر رہے ہیں، بادشاہ آپ تحقیق کر رہے ہیں، اور قرآن اعلان کر رہے ہیں، فرمایا قال ما خطبکن اذ راوتن یوسف عن نفسه قلنا حاش للہ ما علمنا علیہ من سوء قالت امرأة العزیز الآن حز الحق انا راودته عن نفسه وإنه لمن الصادقین۔ بادشاہ تحقیق کر رہا اس جرم دی، تے بادشاہ نے انہاں عورتاں نوں بلایا جنہاں نے ہاتھ کٹ لے سن۔ میں تے پہلے بھی بیان کر دیتا ہے، گزشتہ تو پیوستہ یعنی خطبہ جمعہ دے اندر انہاں عورتاں نے اے شاہی بیگمات جیڑیاں نے، لوگ آندے نے ویکھو انہاں حسن ویکھ کے ہاتھ کٹے، او حسن ویکھ کے ہاتھ کٹے، بولو حسن ویکھ کے ہاتھ، حسن ویکھ کے ہاتھ نہیں کٹے، بلکہ برائی دی دعوت دے رہی ہے، اس واسطے ہاتھ کٹے کہ عزیز مصر دی بیوی دے تے قابو نہیں آیا، چلو اسی طرح ہی قابو آ جائے گا، ساڑھے ہی قابو آ جائے گا، اور معلوم ہوندہ ہے انہاں پہلے یہ پروگرام بنا لے سن کہ اے کم کرنا ہے، تے ساریاں نے ہاتھ کٹے، بولو ساریاں نے، چلو من لیا بے ایک دا دھیان ہو گیا ہوئے گا ادھر نو، اور توجہ نہ رہی ہوئے، پھال کٹن دی بجائے انہیں ہتھاں دے چھری چلا لئی، ہاتھ کٹے آ گیا، ایک دا تے من لیا جائے، دو دا من لیا جائے، تے قرآن آندہ ہے انہاں ساریاں نہیں ہاتھ کٹ لے، بولو ساریاں نہیں، سب نے ہاتھ کٹ لے۔ تو معلوم ہوندہ ہے کہ اتھے سازش ہے، اے مکر ہے، اے انہاں دا فریب ہے، اے انہاں دا دھوکھا ہے، اس واسطے کہ یوسف ہو سکتا ہے اس ساڈی حرکت نو ویکھ کے ہی تے ساڈے وال متوجہ ہو جائے تے دل دا نرم ہو جائے، ہائے ہائے، تے بادشاہ نے انہاں ساریاں نو بلا لیا، عزیز مصر دی بیوی او بھی آ گئی تے اے بھی آ گئیاں، تے بادشاہ ان کی آندہ ہے قال ما خطبکن اذ راوتن یوسف عن نفسه۔ قرآن نو ذرا غور نہ اگر پڑھیے نا تے پتہ چل جاندہ ہے، بادشاہ کہہ رہے ہیں قال ما خطبکن اذ راوتن یوسف عن نفسه، تو اڈا کی معاملہ ہے؟
کہ تسی دعوت دے موقع تے جدو یوسف نو پھسلان دی کوشش کیتی، معلوم ہوندا ہے کہ بادشاہ نو بھی پہلے پتہ چل گیا سی، بولو بادشاہ نو بھی پتہ چل گیا سی، اسے واسطے آکھیا نا کہ جدو تسی پھسلایا انہوں کوشش کیتی، ہر حربہ استعمال کر لیا، تواڈے نفساں نے جدو انہوں پھسلان دی کوشش کیتی تے ہونے کی آندیاں نے جنہ نے ہاتھ کٹے سن تے آندیاں نے قُلْنَا حَاشَ لِلَّهِ سبحان اللہ، آندیاں نے قُلْنَا حَاشَ لِلَّهِ مَا عَلِمْنَا عَلَيْهِ مِنْ سُوءٍ۔ اے بادشاہ سلامت جدو گل کھولی گئی ہے تے پھر حقیقت وے قُلْنَا حَاشَ لِلَّهِ، اور یوسف دے دل وچ تے اسی ذرا پر بھی برائی ویکھی نہیں، جدو گل ہی کھل گئی نتر کے سامنے آ گئی ہے تو پھر بادشاہ سلامت سن لا، قُلْنَا حَاشَ لِلَّهِ مَا عَلِمْنَا عَلَيْهِ مِنْ سُوءٍ۔ اے برائی جیڑی ساڈے دلاں وچ سی، اے شرارت ساڈی سی، اے مگر ساڈا سی، اے فریب کاریاں ساڈیاں سن، لیکن یوسف جیڑا او انہاں چیزاں تو بچدا رہا تے یوسف دے دل اندر ذرا پر بھی برائی نہیں سی۔ اے گواہی دے دیتی بادشاہ دے سامنے تے بادشاہ دے دل اندر اور محبت بڑھ جاندی ہے، یوسف دی اور محبت بڑھ جاندی ہے۔ پہلے محبت بڑی خواب دی تعبیر سن کے، دوسری محبت بڑی جدو میرا یوسف آندا ہے میں اونی دیر تک جیلوں باہر نہیں آؤنا جب تک میرے تے لگن والا جرم الزام جیڑا او دی تحقیق نہ ہوئے، یہ بھی محبت بڑھ گئی۔ تے تیسری محبت جدو انہاں نے آکھیا قُلْنَا حَاشَ لِلَّهِ مَا عَلِمْنَا عَلَيْهِ مِنْ سُوءٍ۔ تے ادھر نالی او جیڑی عزیز مصر دی بیوی ہے نا او بھی کھلوتی، انہوں قرآن نے امرأۃ العزیز آکھیا ہے، امرأۃ العزیز دی بیوی، امرأۃ العزیز آکھیا ہے، پورے قرآن چ کدرے دا نام لیا، اے مفسرہ نے لکھ دیتا ہے زلیخا، لیکن قرآن نے اے دا نام کدرے بھی نہیں لیا۔ سبحان اللہ سبحان اللہ، قرآن کہہ رہا ہے امرأۃ العزیز، عزیز دی بیوی، عزیز مصر دی بیوی، ہونوں بھی کھلوتی ہے تے او دے سامنے بھی وہ سارے نقشے آ جاندے، وہ سب نقشے سامنے کھول کے تے سامنے آ رہے ہیں، وہ کی جتھے جتھے انہیں حملے کیتے، پہلا حملہ کی پہلے تے پھسلاؤندی رہی نا، اشارے کنایا نال بلاؤندی رہی، اشارے کنایا نال انہوں جناب پھسلان دی کوشش کر دی رہی، اے سارے منظر سامنے آمدے رہے، اے قرآن ہے، ہائے میں صدقے تے قربان جاواں، پہلا حملہ جیڑا انہیں کیتا، فرمایا وَرَاوَدَتْهُ الَّذِي هُوَ فِي بَيْتِهَا عن نفسه وغلقت الابواب وقالت حیت لک۔ اے پہلا حملہ کی کر دی ہے، قرآن اعلان کر رہا وراودتہ الذی هو فی بیتہا، سب تو پہلے انہیں بڑے پیار نال، بڑی محبت نال، بڑے لاڈ نال، بڑے نخریاں نال
जनाब यूसुफ नू अंदर बुलाउंदी है अपने कमरे दे अंदर। हो वफी बैदे हाँ कमरे दे अंदर बुला लिया। ए पहला हमला हुण करन लगी है। हाय हाय कुरान कह रहा हो वफी बैदे हाँ अनफज़ई ते हुण यूसुफ नू ना ओ अपना जेड़ा बैड होंदा ओदे ते बिठा के ते आप अगे जांदी है ते की करदी है वगल्लकतिल अबवाब जाके दरवाजियां नू बंद कर देंदी है। हालां ये यूसुफ नू भी कह सकदी सी लेकिन दिल दे अंदर बुराई, हुण दिल दे अंदर शैतान और बार बार कह रहे हैं इनू हुण बैड ते बिठाया आप जाके दरवाजा बंद कर, दरवाजे बंद कर दी सारी हवेली दे वो अपने महल दे सारे दरवाजे बंद कर ले। वगल्लकतिल अबवाब दरवाजे बंद करके ना ते मेरा यूसुफ हैरान हो गया परेशान हो गया सारे ही दरवाजे बंद कर लेने ते बंद कमरा है ते मैनू कमरे दे अंदर हुण ये की वकालत है तलग अगे आउंदी है ते बुराई दी दावत देंदी है आंदी है वे यूसुफ आजा बुराई कर लईए ते मेरा यूसुफ की आंदा कालम आज़ल्ला कालम आज़ल्ला कालम आज़ल्ला इन्नहु रब्बी अहसन मस्वाय इन्नहु ला युफ्लिहु ज़ालिमून। ते मेरा यूसुफ ना पट नठ पैंदा कमरे चो बोलो और नठ पैंदा। हालां मेरे यूसुफ नू पता है कि दरवाजे बंद ने लेकिन रब ते तवक्कल ते भरोसा ते यकीन ते ईमान किन्ना पुख्ता है। मेरा यूसुफ दरवाजियां वाल नठदा ते भज पैंदा और कुरान की कह रहा है मैं सदके ते कुर्बान जावां उन्हें बुराई दी दावत दी ना ते रब ऐलान कर रहा है फरमाया कज़ालिका लिनसरिफ़ा अन्हु सुअ वल फहशा। अल्लाह फरमाते ने मैं ना बुराई नू हुक्म दे दिता ए बुराई है ए फहाशी इंज कर अज मेरे यूसुफ दे तू लागे भी जाना वेख लज दो रब बचाए। फरमाया तू यूसुफ दे लागे नहीं जाना ये नहीं आख्या यूसुफ तू बुराई दे लागे नहीं जाना तू फहाशी दे लागे नहीं जाना। रब कह रहा मैं बुराई नू हुक्म दे दिता कि तू मेरे यूसुफ दे लागे भी जाना। कज़ालिका लिनसरिफ़ा अन्हु सुअ वल फहशा इन्नहु मिन इबादिनल मुख़लसीन। ते मेरा यूसुफ नठ पैंदा भज पैंदा दरवाजे वाल नठ रहा है। कुरान ऐलान कर रहा है ओ मियां नठदे नठदे सारे दरवाजियां दे ताले टुटदे जा रहे ने दरवाजे खुलदे जा रहे ने। कुरान ऐलान कर रहा वक वस्तबकल बाबा वकद्दत कमीज़हु मिन दुबुरिन व अलफया सय्यदहा लदल बाब कालत मा जज़ाउ मन अराद बिअहल गज़वन इल्ला अन युस्जना औ अज़ाबुन अलीम। मैं सदके ते कुर्बान जावा इंज बाहर निकले ते अगे दरवाजे ते फरमाया वा अल्फया सैयदा लदल बाब। ओ मेन दरवाजे दे उत्ते ए अजीज़े मिसर खलोता है ते जुलेखा जल्दी नाल ओदी बीवी जेड़ी है
آندی ہے قالت ما جا او جیڑی اندر برائی دی دعوت دیندی ہے آندی ہے قالت ما جزاؤ من اراد بے اہل کسوال اے میرے سردار جی جیڑا تواڈی بیوی وال بری نظر نال تکے تے ویکھے او دا کی علاج ہے تے آپ ہی سزا تجویز کر دیندی ہے الا اس جانا او عذاب علیم آندی ہے میرا تے خیال ہے کہ انہوں جیل وچ بند کر دیتا جائے بادشاہ حیران تے گواہی دین والا جیڑا وشاہد شاہد من اہلہا او گواہی دین والا جیڑا گواہی دے دیندا آندا گل سن لو انہاں دوناں دی قمیض ویکھ لو جے اے عزیز مصر دی بیوی دی قمیض سامنےوں پھٹی ہے تے یوسف قصوروار ہے تے جے یوسف دی قمیض پچھوں پھٹی ہے تے پھر عزیز مصر دی بیوی قصوروار ہے قمیض ویکھی گئی فَلَمَّا رَآ قَمِيصَهُ قُدَّ مِن دُبُرٍ قَالَ إِنَّهُ مِن كَيْدِكُنَّ إِنَّ كَيْدَكُنَّ عَظِيمٌ قمیض نو ویکھیا پچھو پھٹی ہے خیر سارا منظر تے نقشہ اے عزیز مصر دے سامنے کھل کے آ جاندا ہے میرے ویر میرے برادر او آندا یوسف یار جاندی کر تے بیوی نو آندا تو غلطی تے سیں تے اپنی غلطی دی رب کولو معافی مانگ لے میرے ویر میرے برادر خیر گل چھپی نہ رہی اے عورتاں تک پہنچ گئی تے انہاں نے پروگرام بنایا قرآن کہہ رہے ہیں فَلَمَّا سَمِعَتْ بِمَكْرِهِنَّ انہاں ساریاں نے پروگرام بنایا مکر تے فریب بنایا کہ جیڑا ایک غلام ہو کے پہلی تے گل اے عزیز مصر دی بیوی غلام تے فریفتہ ہو گئی ہے پہلی تے غلطی انہیں اے کیتی ہے حالاں وقت دے اندر بڑے بڑے شہزادے سن انہاں کسیاں تے فریفتہ ہو جاندی انہیں غلام نو پھسلان دی کوشش کیتی ہے تے نمبر 2 غلام دی کی اوقات ہے جیڑا ہووے ہی غلام او گل نہ مننے اے ہو سکدا اے آندیاں نے اے کیویں ہو سکدا کہ غلام ہووے تے گل ہی نہ مننے تے ساڈے کولے ایسے ایسے حربے نے ایسے ایسے مکر نے ایسے فریب نے کہ اے جناب شام تو پہلے سدھا ہو جائے گا عزیز مصر دی بیوی نو پتہ لگا نا انہیں دعوت دا پروگرام بنا لیا انہیں آکھا لو میں شکار تو اڈے سامنے کر دینی ہاں تے وینی ہاں کی دا مکر چل دے تے ہون انہاں نے کی کیتا وَقَطَّعْنَ أَيْدِيَهُنَّ اپنے ہاتھ کٹ لے وَقَطَّعْنَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَ حَاشَ لِلَّهِ مَا هَذَا بَشَرٌ إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ یوسف کمرے چاہے انج کر کے اے دروازیوں داخل ہوئے تھے او دروازیوں باہر نکل دینے نظراں چکائیاں نے بولو نظراں اور میرا یوسف نظراں چکائیاں نے ویندا ہی نہیں اینا ویکھیا بھی یہ تے ساڈے ال ویندا نہیں ہاتھ کٹ لئیے ہاتھ کٹ لے وَقَطَّعْنَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَ حَاشَ لِلَّهِ تے میرا یوسف پھر بھی انہاں وال ویندا اور گج کے بولو پھر بھی ویندا میرا یوسف پھر بھی انہاں وال تکدا نہیں ویندا نہیں انہاں ہاتھ بھی کٹ لے تیاں دیاں نے ہائے اسی ہاتھ بھی کٹ لے اے ساڈی ال ایک نظر بھی نہیں ماردا تیاں دیاں نے وَقُلْنَ حَاشَ لِلَّهِ ہائے اللہ دی پناہ یہ تے ساڈے وال ویندا ہی نہیں ما ھذا بشرا معلوم ہوندا اے بشری
मालूम हुंदा है बशरी नहीं, कौन इन हाजा इल्ला मलकुन करीम, ये तो कोई मुअज़्ज़ज़ फरिश्ता है जेड़ा साडे अल वेंदा नहीं। मालूम होया इन्हां दा मकर सी, बोलो इन्हां दा ये मकर फरेब सी। ये सारा नक्शा ना है ये सामने, ये भी हुण खलोती है ना बादशाह दे सामने खुल जाता, ते फिर आके उत्थे भी अपने जुर्म दा खुद इकरार कर रही है उन्हां औरतां दे सामने, शाही बेगमात दे सामने। आंदियां ने लो ऐदे ताने मार दियां सो, आई ते यूसुफ है जिदे मैनू ताने ते मेहने मार दियां सो कि गुलाम ते फरेबता हो गई है। ते की आंदी है हाय, कुरान ऐलान कर रहा है वलकद रावतहु अन नफ्सिही फस्तासमा वलम यफअल मा आमरहु लयुस्जनन्ना वलयकुन मिनस सागिरीन। आंदी ये नहीं से लियो ऐ दियो यूसुफ है, पर मेरी ये मनदा की आंदी है मेरी मनदा, ओ बोलो तो सही मेरी मनदा नहीं। इनू मैं बड़े लालच दिते, ये नाल बड़े लाड कीते, प्यार कीते, मुहब्बत कीती, हर हरबा इस्तेमाल कर लिया, पर ये मेरी मनदा मेरी नहीं मनदा। फस्ता सामा आंदी मेरे को मैं बड़े दाल आए, बड़े दाल आने की कोशिश की, फस्ता सामा, लेकिन हर बारी मेरे को बच जाता है। पर हुण गल एवे, हुण ते गल खिलर गई है, वाला इल्लम यफअल मा आमरहु। आंदी है जे हुण इन्हें मेरी गल नू ना मन्निया, मेरे हुक्म नू ना मन्निया, ला युस्जनन्ना वाला यकूनम मिन सागिरीन, इनू मैं जेल विच सुटांगी ते ऐसा मजा चखावांगी और इनू मैं जलील करके रवांगी। इन्हें मैनू ते लोकां दे सामने रिसवा कर दिता, पर हुण इनू भी मैं जलील करके रवांगी ते जेले पहुंचा के रवांगी। ये सारा ना ये नक्शा ये सामने आ गया। ते जदों हने बादशाह हुणे तहकीक कर रहे हैं, ते बादशाह ने पूछया नहीं दसो जदों तुसी हथ कट्टे सन ये मामला की सी? ते आंदियां ने कुल हाशा लिल्लाह, आंदियां ने अल्लाह दी पनाह यूसुफ दे दिल विच ते बुराई वेखी नहीं, बुराई ते दे कोल दी भी नहीं नंगी। मा अलमना अलैहि मिन सूइन, ये जो कुछ कीता साडा इसी मकर फरेब ये असी साजिशां कीतियां, पर यूसुफ बेकसूर। की आख्या यूसुफ? बोलो यूसुफ बेकसूर है, ओदा कोई जुर्म नहीं। ते हुण जुलैखा जेड़ी है ना अजीज़े मिस्र दी बीवी, उन्हें आख्या ले गल ते सारी खुल गई। ते हुण ये बोली कालत इमराअतुल अजीज लअन हस हसल हक आना रावतहु अन नफ्सिही व इन्नहु लमिन सादिकीन। वो भी हुण बोल के आंदी है ए बादशाह सलामत, हक ते हुण सामने आ गया, हुण ते दुध दुध हो गया ते पानी पानी हो गया, निथर के बात सामने आ गई है। ते गल जेड़ी सच्ची है ना वो यही है आना रावतहु अन नफ्सिही, मैं यूसुफ नू फिसलाया सी, मैं यूसुफ ते ओनू बुरा, मैं यूसुफ नू फिसलांदी रही, मैं ही कोशिश करदी रही, मैं ही दाल लाउंदी रही, लेकिन यूसुफ मेरे कोलों बचदा ही रहा। व इन्नहु लमिन सादिकीन,
آندی ہے بادشاہ سلامت صحیح گل تے اے ہے کہ اسی جرم والیاں واں، اسی خطا کاراں، اسی سیاکاراں، اسی فریبیاں، اسی اندے تے حملے کیتے، اسی انہوں اپنے دعوے چلین دیاں کوششاں کیتیاں، پر وہ بچدا ہی رہا تے گل سچی جیڑی ہے او اے ہی ہے انہو لمن الصادقین، آندی ہے او سچائی ہے، او بولو او گج کے بولو او سچا۔ یوسف دے اندر کوئی قصور، او دے اندر کوئی جرم نہیں۔ ہائے ہن حق تے یہ بندا سی کہ بادشاہ نو جدو یہ خبر مل گئی پہنچ گئی، ایک بندے نو اینی دیر تک بے قصور جیل وچ بند کیتا، حق تے بندا سی نا کہ انہاں نو پھڑ کے تے جیلے بند کر دیندا، کیوں بھی حق تے بندا سی، لیکن اگے بادشاہ نے کچھ آکھیا، انہاں نے جرم دا اقرار ضرور کر لیا۔ اللہ اللہ میرے ویر میرے برادر، تے ہون اتھے ہی نا عزیز مصر دی بیوی کی آندی ہے ذالک لیعلم انی لم اخنہ بالغیب وان اللہ لا یہدی کید الخائنین۔ آندی ہے گل جیڑی ہے اے ہے تے نمبر 2 آندی ہے او جان لوے میرا خامد جیڑا او بھی ویچ کھلوتا ہے، بولو او بھی ویچ کھلوتا ہے، سارے انہوں نے بلا لیا، اپنے وزیران مشیران بادشاہ نے کھڑیاں کر لیا، اے سارے کھلوتے نے او میاں ان سب تے سامنے نہ اقرار کر لیا تے جیڑی ہے عزیز مصر دی بیوی آندی ہے ذالک لیعلم انی لم اخنہ بالغیب، تاکہ میرے خامد نو بھی پتہ چل جائے کہ میں ان دی عدم موجودگی دے اندر میں کوئی خیانت کیتی، آندھی ہے تاکہ انہوں پتہ چل جائے، معلوم ہوندہ ہے کہ اندہ خامد انہوں کوسدہ رہندہ سیگا اور تو غلام تے فریفتہ ہو گئی ہیں، تانے تے میں نے مار داریا ہوئے گا، تے آندھی ہے ذالکا لیعلم انی لم اخنہ بالغیب، تاکہ میرے خامد نو پتہ چل جائے کہ میں کوئی خیانت نہیں کیتی، وَأَنَّ اللَّهَ لا یہدی کید الخائنین، اور اللہ رب العزت جیڑا ہے وہ بھی خیانت کرن والے دی خیانت نو کامیاب ہون دیندا۔ اتھے سوال پیدا ہوندہ ہے، بعض نے آکھیا کہ اے جیڑی آیت ہے نا، یعنی ذالک لیعلم انی لم اخنہ بالغیب، بعض نے آکھیا کہ اے جملے جیڑے نے اے گفتگو جیڑی ہے اے کلام جیڑا ہے اے یوسف دا ہے، کی دا بولو اے یوسف دا کلام ہے، تے بعض نے آکھیا نہیں یوسف دا کلام نہیں بلکہ عزیز مصر دی بیوی دا ہے، اور عزیز مصر دی بیوی دا جنہ کلام آکھیا ہے او دے وچو امام ابن کثیر رحمہ اللہ انہاں بھی نقل کیتا ہے، علامہ ابن تیمیہ رحمہ اللہ انہاں اپنی تفسیر اندر نقل کیتا ہے، اور ماوردی انہیں اپنی تفسیر اندر نقل کیتا ہے، اکثر نے یہ بات نقل کیتی ہے کہ یہ گفتگو زلیخا دی ہے، کی دی عزیز مصر دی بیوی دی، کیوں اس واسطے کہ یوسف دے اجے جیل اندر ہے، او تے آیا ہی نہیں، بولو او تے بادشاہ دے سامنے کون ہے، یہ عورتیں ہی ہیں نا، تے یا وہ عزیز او وزیر مشیر جڑے نے، تو معلوم ہوندہ ہے یہ گفتگو جیڑی ہے مصر دی بیوی دی ہے، اور انی لم اخنہ بالغیب اے دے تو مراد او دا خامد ہے، کون بولو
آندھی ہے تاکہ میرے خامد نو پتہ چل جائے کہ میں کوئی خیانت نہیں کیتی، اور یہ ساریاں نے برملا طور تے اظہار کر لیا، اقرار کر لیا کہ بادشاہ سلامت یوسف بے قصور ہے، یوسف بولو او بے قصور ہے، او دا کوئی جرم، او دی کوئی خطا، او دی کوئی غلطی نہیں، او بے قصور ہے۔ اور بڑی پیاری گل کی تھی کسے نے، اور انہاں دا ترجمہ اے کی آندیاں نے، اے بادشاہ سلامت صادق و مصدوق ہے یوسف کی ذات، انہو لمن الصادقین، آندیاں نے صادق و مصدوق ہے یوسف کی ذات، ایک ہی وہ نیک ہے عالی صفات، اس کی خوبی ہو نہیں سکتی بیان، ظلم ہے اس پر برائی کا کرنا گمان، تے کی آندی ہے میں نے ہی اس سے کیا برا خیال، میں نے ہی کیا اس سے کیا برا خیال، نفس نے میرے ہی ڈالا اس بے جال، تے کی آندی ہے اے بادشاہ سلامت بے خطا ہے وہ، بے خطا ہے، بے جرم ہے وہ نیک خو، اے بادشاہ سلامت، اے وزیروں مشیروں، اے سارے مصر آلے ہو، آندھی یہ بے خطا ہے، بے جرم ہے وہ نیک خو، ٹھیک ہے یہ عورتوں کی گفتگو، فی الحقیقت ہے یہ ظلم ناروا، فی الحقیقت ہے یہ ظلم ناروا، قید خانے میں گیا وہ بے خطا، انہاں ہن بادشاہ دے سامنے اپنی غلطی دا اظہار کر لیا، اور قرآن اعلان کر رہے ہیں، ایتھو پارا ہن 13واں شروع ہو جاندہ ہے، فرمایا وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی ان ربی غفور رحیم، آندھی ہے بادشاہ سلامت اے میرے ہی نفس نے، اے میرے ہی دل نے برائی کی ہے، تے میں نہیں آندھی کہ میرے کولو برائی نہیں ہوئی، اے غلطی میرے کولو ہی ہوئی ہے، کیوں نفس تے برائی والی بلند ہے اللہ اللہ، تے آندھی ہے الا ما رحم ربی، الا ما رحم، اندے تو مراد جناب یوسف نے، آندھی ہے الا ما رحم ربی، مگر رب جی دیتے اپنا رحم کرے، مگر جی دیتے رب اپنا فضل کرے، مگر جنوں اللہ برائی کولو بچا لوے، الا ما رحم ربی، او یوسف جیڑا جیل اندر ہے، ان جنوں بند کیتا ہویا ہے، او دیتے تے رب دی کرم نوازی تے رب دا فضل ہے، الا ما رحم ربی ان ربی غفور رحیم،
آندی ہے بادشاہ سلامت مینوں امید ہے تے میں رب کولوں ہی معافی منگنی ہاں تے رب ہوئے جیڑا بخشن والا ہے تے جیڑا رحم کرن والا ہے تے جیڑا خطاواں نوں تے لغزشاں نوں اے معاف کرن والا ہے۔ میرے ویر میرے برادر ہائے میں صدقے تے قربان جاواں ایتھے بھی بڑے مفسراں نے باتاں نقل کیتیاں لوکاں آکھیا مفسرین نے آکھیا کہ او تے کافرہ سی تے رب دی صفات نوں کیویں جاندی ہے معلوم ہوندا ہے او میاں ٹھیک ہے پہلی تے بات ہے کہ قرآن اندر کسے جگہ تے بھی اندے کافر ہون دی کوئی دلیل ہے پہلی بات پورے قرآن اندر یعنی یہ سورت دے اندر او دے کافرہ ہون دی کوئی دلیل نہیں تے نمبر 2 جیڑے کافر نے کیا او لوگ انہاں دے دلاں اندر کیا رب دی محبت نہیں ہے اس واسطے کئیاں مفسراں نے لکھیا کہ اے بات بھی جیڑی ہے او عزیز مصر دی بیوی نہیں کر سکتی اے ساری گفتگو یوسف دی ہے میرے ویر میرے برادر او میں ایک دلیل دیاں جدو دروازے تے آئی پیچھے جناب یوسف اگے تے پیچھے اے عزیز مصر دی بیوی تے دروازے تے آئی تے خامد سامنے کھلوتا ہے کہ نہیں او بولو تے صحیح خامد سامنے تے ہن نے جدو سارا منظر ویکھیا تے خامد کی آندا ہے اے قرآن اعلان کر رہے ہیں یوسف آرز عن ھذا یوسف آرز عن ھذا یوسف یار جاندی کر چھڑ دے اس جھگڑے نو کی آکھیا چھڑ دے اس معاملے نو دفع کر پرا یوسف آرز عن ھذا تے اپنی بیوی نو کی آندا ہے واستغفری لذنبک اپنے رب کولوں معافی مانگ بیوی نو کی آکھیا رب کولوں بولو رب کولوں تے جے او رب نو مندی نہیں جویں مفسراں لکھیا ہے تے پھر او دے خامد نے یہ بات کیوں آکھی واستغفری لذنبک خامد آندا ہے تیرے کولوں غلطی ہوئی ہے دی معافی مانگ اپنے گناہ دی رب کولوں بولو رب کولوں انہیں یہ نہیں آکھا کہ میرے کولوں مانگ آندہ رب کولوں معافی مانگ واستغفری لذنبک تے اگلی بات کی آندہ انک کنت من الخاطئین اے میری یہ گھر والی ہے تے تو میری گھر والی ہے پر گل لے تیرے کولوں غلطی ہو گئی ہے رب کولوں معافی مانگ تو معلوم ہوندا ہے کہ انہاں دے اندر نیکی بدی برائی اور نیکی نو سمجھ دے سن بولو اس بات نو نیکی بدی نو او سمجھ دے سن اور دوسری دلیل کہ جے او سارا معاشرہ ہی ایویں دا ہوندا تے جیڑا وقت دا بادشاہ ہے انہیں کیوں آکھیا کہ او اینا پاک باز بندہ اینا نیک بندہ یوسف جنہوں جیل چ بند کیتا ہے انہوں لے آؤ جلدی لے آؤ انہوں آزاد کر کے لے کے آؤ تاکہ انہوں میں اپنا خاص الخاص بناواں کی آکھیا اپنا تے کوئی کافر کسے مومن نو اپنا خاص الخاص بناوندا ہے ایمانداری نال دسو کوئی بناوندا ہے او جیڑا انہاں دی مننے گا جیڑا انہاں دے کفر وچ رنگیا جائے گا اور جیڑا انہاں دی بات تے لبیک کہے گا انہوں ہی وہ کہن گے نا آکھو ہاں کہ امریکہ کہے کہ مولوی فضل رحمان نو وزیر اعظم بنا دیو انہاں نو اپنے ہاتھ دے بندیاں دی لوڑ ہے اس واسطے معلوم ہوندا ہے کہ اے بادشاہ اور اے لوگ جڑے انہاں دے دل اندر نیکی بدی دی سمجھ ہے وے نیکی بدی نو پرکھ دے نے نیکی بدی نو سمجھ دے نے اور قرآن اعلان کر رہے آخری بات سن لو فرمایا وقال الملک اتونی تحقیق ہو گئی سارا سامنے نتھر کے آ گیا کہ یوسف بے قصور ہے یوسف او دا کوئی جرم نہیں جیل اندر جیڑا 7 سال تک نجائز بند کیتا رہا او دا کوئی جرم نہیں
تے بادشاہ آندا ساری تحقیق ہو گئی، آندا وقال الملک تونی بہی استخلصہ لنفسی فلما کلمہ قال انک اليوم لدینا مکین امین۔ اے جلدی جاؤ، ایسے بندے نو میں 1 منٹ واسطے بھی جیل اندر برداشت نہیں کردا، جلدی جاؤ انہوں لے کے آؤ۔ ایک آسد جاندہ ہے تے جا کے یوسف نو انہوں بلا کے لے کے آؤندہ تے نال بشارت دے دیتی، اے یوسف مبارک ہوئے، اے یوسف خوشخبری ہوئے، اے یوسف بشارت ہوئے، اے یوسف تو ہون تک نجائز تھے بند رہا ہے۔ انہاں عورتاں نے بادشاہ دے سامنے اور سارے وزیراں مشیراں دے سامنے اپنی غلطی دا اقرار کر رہے ہیں تے تو بے قصور ہے۔ سب نے آکھیا وہ یوسف بے قصور ہے تے جناب یوسف جیل جو نکل دینے۔ وقال الملک تونی بہی استخلصہ لنفسی، بادشاہ اندہ انہوں جلدی کرو میرے کو لے کے آؤ تاکہ انہوں میں اپنا خاص الخاص بناواں۔ استخلصہ لنفسی، میں اپنے کو بات نہیں کردا، آندہ استخلصہ لنفسی، تاکہ انہوں میں خاص الخاص بناواں، تاکہ انہوں کوئی مرکزی عہدہ دیواں، تاکہ انہوں میں اپنے قریب کراں۔ انہوں بلا لے آئے، فلما کلمہ، جناب یوسف آ جاندے نے، کھڑا ہو کے استقبال کر دے تے میرے یوسف نو نال بٹھا لیندے۔ فلما کلمہ، تے جناب یوسف نال گفتگو شروع ہو جاندی ہے تے کی آندہ ہے، قال انک اليوم، قال انک اليوم لدینا مکین امین۔ آندہ ہو یوسف یار اینی دیر تک میری حکومت سی، میری بادشاہت سی، اے یوسف یار اینی دیر تک تو جیل اندر نجائزی پیارے ہیں، اے یوسف یار درگزر کر دے، اے یوسف معاف کر دے، اے ساڑھے کو لو غلطی ہوئی ہے، اے کم تے میں نو پہلے کر لینا چاہی دا سی۔ اے بادشاہ اے گفتگو کر رہے آئے تے کی آندہ انک اليوم لدینا مکین امین، آج تو بعد تو ساڑھیاں نظران ویچ آندہ آج تو بعد مکین امین، آج تو بعد تو صاحب اقتدار ہے، آج تو بعد تو ساڑھے کولے ایمانت دار امین صاحب اقتدار مکین عزت والا۔ کیا کیا عزت والا ہے، عزت والا ہے۔ اے یوسف تے جاندی کر تے نبی انتقام لیندے، گج کے بولو نبی انتقام لیندے، نبی انتقام نہیں لیندے، اور درگزر کر جاندے۔ آندہ تاکہ میں تینوں اپنا اختیار دے داواں، آج تو بات تو صاحب اقتدار ہے۔ اور اگلی آیت سن لو، قال اجعلنی علی خزائن الارض انی حفیظ علیم۔ تے جناب یوسف علیہ السلام آدھے نے بادشاہ جے ہن کوئی منو مرکزی عہدہ دینا ہی ہے نا تے پھر مینو خزانے جڑے ہیں نا ملک دے خزانے او میرے حوالے کر دے۔ لو اے بادشاہت مل گئی، آندھے نے میرے حوالے کر دیو۔ اچھا ایتھے بھی ایک بات نوٹ کر لو، کئیاں نے آکھیا کہ یوسف نے عہدہ آپ منگیا۔ کی آکھیا؟ عہدہ آپ منگیا۔ تے شریعت اندر اسلام دے اندر میرے اور تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا عہدہ منگے انہوں نہ دیو۔ کی آکھیا؟ جیڑا عہدہ نام جیڑا منگے انہوں عہدہ عہدے دا اہل نہیں۔ تے اے یوسف نے آپ منگیا۔ میرے بھائی یوسف نے عہدہ منگیا، بولو عہدہ منگیا۔ یہ تا پہلے ہی بادشاہ نے خود جدو گفتگو ہوئی ہے عہدہ ہی انہوں
دے دیتا ماشاءاللہ عہدہ ادو ہی انہوں دے دیتا منگیا نہیں البتہ جدوں نے آکھا تو آج تو بعد ساڑھے واسطے صاحب اقتدار ہے یعنی تو بادشاہ ہے میں دستبردار ہوں نا تو بادشاہ ہے ملک تیرے حوالے تے میرے یوسف آندے نے اچھا ہن عہدہ تے انہیں دے دیتا لیکن جس چیز تے میرے یوسف نو مہارت سی میرے یوسف نے آکھیا چل پھر انج کر مینوں خزانے جڑے ہیں نا خزانے ملک دے خزانے میرے حوالے کر دے میرے حوالے ملک دے خزانے کر دے اور بادشاہ نے ملک دے جڑے خزانے سن وہ جناب یوسف دے حوالے کر دیتے انشاءاللہ الرحمن اس تو اگے جڑا سورہ یوسف دی تفسیر اور رمضان المبارک دے بابرکت مہینے تو بعد انشاءاللہ بیان کران گے اور کیونکہ اگے رمضان آ رہا ہے اس واسطے رمضان دے مسائل اور باقی بھی مسائل جڑے انشاءاللہ وہ بیان کران گے لہٰذا تفسیر سورہ یوسف دے جڑے بقیہ انشاءاللہ مضمون ہے انہوں رمضان المبارک تو بعد بیان کران گے اللہ کو دعا ہے اللہ مینوں تو انہوں قرآن حدیث تے عمل دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین